السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے دوستو، بھینو تے بھراوو، گل انج اے، تھانوں اج گل سنا دینا اے کہ جیہڑا اکھان بنیا ہویا نا، ذاتے دی کوٹ کرلی تے شتیرن جپھے۔ او اک پچھے گل سنا دینا، کیونکہ ایہہ میں شروع کیتا ہویا محاوریاں دے پچھے گل کی اے، کیویں محاورے بنے ہون۔ او اک کوئی پنڈ دا لمبردار چودھری آ، تے بڑا وسدا، اوہدی ہر کوئی عزت کریندا، بڑا اوہدی مانتا، سارا پنڈ اوہدی عزت کرنا، خدمت کرنی، کیریاں کنڈیاں، کمیاں کاریاں ساریاں جا کے نا اوہدے نا گھر بہنا تے اوہدی خدمت کرنی، تے ہن چودھری، چودھری صاحب، لمبردار صاحب، لمبردار صاحب کرنی۔ ہن اللہ دا کرنا ایسا ہویا کہ او لمبردار جیہڑا او فوت ہو گیا۔ جس ویلے لمبردار فوت ہو گیا نا، تو میراثیاں دا کوئی چھوہر آ 7، 8، 10 سالاں دا نا، او وی ماؤ نال ویندا او چودھری دی خدمت کرن۔ تے او جس ویلے ویہدا بڑے چودھری دی لوک خدمت کریندے ہن، او بڑا متاثر او میراثی دا چھوہر ہویا اس چودھری توں۔ جس ویلے او فوت ہویا چودھری تے اعلان ہویا مسیتی چوں، بھائی پنڈ آلیاں لوکو، اج لمبردار فوت ہو گیا تے اوہدا اتنے ٹائم جنازہ۔ او چھورے وی اعلان سنیا تے ماؤ کول بیٹھا چنگیرے تے روٹی پانی کھاندا پیا تے ماؤ نوں آہدا اے، ماؤ، لمبر جے مر گیا اے پنڈ دا، تے اس توں بعد کیں لمبرے بننا؟ اس آکھیا، پترا، اس توں بعد اوہدا پتر بنسی۔ اس آکھیا، او فوت ہو گیا؟ تے اس آکھیا، اس توں بعد اوہدا پتر بنسی۔ اس آکھیا، او فوت ہو گیا؟ تے اس آکھیا، اس توں بعد اوہدا پتر بنسی۔ اس آکھیا، او فوت ہو گیا؟ تے او ماؤ نوں آکھے، ایڈا چسکا کیوں پیا لیندا؟ او جے سارے لمبراں ہی اگوں خاندان، انہاں ہی لمبر بننا۔ تے ان کی؟ اس آکھیا، پترا، گل انج اے، ذاتے دا توں میراثی تے توں لمبریائی دے خواب چھڈ دے۔ او اگے اکھان توں سنیو آ کہ نہیں، ذاتے دی کوٹ کرلی تے شتیرن جپھے۔ اے ذاتے دا توں میراثی تے بننا توں لمبر چاہنا اے۔ اے بھاویں لوکے چوں ہک وی نہ بندہ رہیا نا، سارے مر گئے، تین لمبریائی کسے نوں دینی۔ اس گلے یار، میرے بھینو تے بھراوو، اے جیہڑا نا خواب او، اے ویکھنے والے جیہڑے نیں، او خواب ویکھدے رہندے نیں، پر اوتھے اپڑنا بڑا